نبی دے غلاموں جدو ڈی پی او نو ملن جائیے اگر رجسٹرار بیٹھا ہوتا ہے پہلے شناختی کارڈ لینا ہے یا تصدیق کر کے اندر جان دینا ہے اے ڈی پی او دا دفتر نہیں اللہ دے نبی دا دفتر ہے اے مصر دے بادشاہ دا دفتر ہے جدو یوسف دے ویر کٹے ہو کے آ گئے حضرت یوسف دے ویر کٹے ہو کے آئے نے اگے جڑا جنا بیٹھا ہے ہو سکے تعارف کرا وہ جی تعارف کرا گئے کہ اکلا نام لکھا تیرا نام کی ہے میرا نام یہودا ہے تیرا نام کی ہے میرا نام شمعون ہے تیرا نام کی لئی سارے دا نام لکھیا کیا تھوڑے بابا دا نام کی ہے انہاں کیا ساڑے بابا دا نام حضرت یعقوب نبی ہے اور سینے تے ہاتھ رکھ کے چند لمحے سنیا جے ساڑے بابا دا نام یعقوب نبی ہے ساڑا دادا بھی نبی ہے ساڑا بابا بھی نبی ہے اے نسلی نبیاں دی بیوں دی ہے جدو اتنی گل کی تھی رجسٹر آئے رجسٹر تے سارے آتے نام لکھے اگے بلدیت یعقوب نبی دی لکھی ہے لیکن حضرت یوسف دے دفتر اندر داخل ہویا ویروں جدو رجسٹر سامنے رکھے آئے حضرت یوسف نبی تو اجازت لئی یوسف نے نام پڑھے نے دنیا دا شہر اج 40 سال یا 36 سال ہو گئے جدو ویران دے نام لکھے آئے نے اپنے بابا دی یاد جدو آئیے دل تڑپ گیا ہے حضرت یوسف نے جدو ویران دے نام لکھے چم کے میرا وجدان آدھا رجسٹر سیدھے نہ لایا ہوئے گا اللہ دا نبی اٹھ کے کھڑا ہو گیا جدو کھڑے ہوئے نے آؤ کھڑے ہوئے نے جڑا رجسٹر لا کے آنا لیا دا حضور جی اجازت دے میں جا کے کول انہوں بلا لینا حضرت یوسف بول کے اندر نہیں نہیں او یارا او کوئی لا وارث نہیں اونا دا وارث اونا دا وارث میں آپ جانا اور توجہ کریا جدو ادھر یوسف چلے ہونگے انج کر کے چہرے تو نکاح بٹے آئے رب کریم نے فرمایا یوسف تیرے وہ ویران جنہ تھپڑ مارے سے تیرے وہ ویران جنہ کوئے وچ سٹیا سی یوسف تیرے وہ ویران جنہ تینو ملک چو بدر کیتا سی تینو ملک چو کٹیا سی چہرہ ننگا نہ کر بس راز چ گل کر کے لے جا پردہ اگے کر لے یوسف نے پردہ اگے کیتا حضرت یوسف جب سامنے اپنے ویران دے گئے نے آکھیا تیرا نام کی ہے میرا نام یہودا ایک ایک دا نام پوچھیا تواڈے بابا دا نام کی ہے انہاں کہا ساڈے بابا دا نام یعقوب نبی ہے کتنے ویرو انہاں آکھیا اسی 12 ویرا ہن یاراں کھڑے ہو دسو اس سوال دا جواب دیو حضرت یعقوب نبی دے بیٹے نظر چکا کے اک وچ اک پا کے گل نہیں کردے آندے نے عزیز مصر ایک ساڈا ویر سی جدا نام یوسف سی اللہ واسطے گل کرنا وا منت سمجھ کے من نہیں پیچھے بابے رائس تو چنگی تقریر کرنی ہے لیکن فقیر دی عرض بھی دل کے رکھی جدو یوسف نے پوچھیا وقت دا بادشاہ ہے جویں چاہے ویلنے وچوں کنا کٹ سکدا ہے جویں چاہے پیٹ کے رکھ سکدا ہے جویں چاہے جیلاں وچ سزا دے سکدا ہے واہ ویر یوسف دے اپنے ویراں تو کیویں قربان کردے نے آکھیا ویراں اپنے ویراں نال پیار کر لو حضرت یوسف نے پوچھا پھر جڑا 12واں او کدھر گیا ہے انہاں آکھیا بڑی سونا سی اتنا حسین و جمیل سی جدو پانی پیندا سی گل وچ جاندا نظر آندا سی او کتے دے اونوں بگیاڑ کھا گیا ہے یوسف دے سامنے پیاں دے میں بگیاڑ کھا گیا ہے یوسف پھر بھی صبر کیتا ہے تینوں ویر بندہ گالی چا دے اونوں فیر مار کے جیلاں گجراں نال دیاں ویراں نوں مار کے پھریاں پیاں نے آفشاباد دیاں جیلاں میں کو سکیا ویراں نوں مار کے پھریاں پیاں نے پاکستان دے اندر کی بڑھ گیا ہے ویر ویر نوں جدا ہو گیا کوئی باپ کو قتل کر کے بیٹھا ہے کوئی ماں کو قتل کر کے بیٹھا ہے کوئی بہن کو قتل کر کے
یوسف نے اپنے درباریوں کو بلایا ہے کیا گل سنو درباریوں ایک کوئی مہمان عام نہیں نے ایک خاص مہمان نے نہ دی خدمت چنگی کرے آجے جیویں دی کرسی میری ہے ایک دی کرسی دے وے آجے 900 وزیر یوسف نال ایک پاسے کھڑے نے 900 ایک پاسے کھڑے نے اللہ دا نبی جدو ویران میں گئے سونا کھانا دیتا گیا سونا بستر بچھایا گیا اللہ دا نبی انج سامنے نہیں ہوندا چھپ چھپ کے اپنے ویران باریاں وچ ملتا ہے جب یوسف دا ویلا آیا رب دی بارگاہ چل بجا کیتی مالکا 40 سال صبر کیتا ہے ہن صبر نہیں ہوندا ہن صبر نہیں ہوندا ویر سامنے پہ نظر آندے نے ہن دل ہی پیا کردا ویراں دے سینے نال لا کے سینہ ملا اپنے ویراں دے ہتھاں نوں بوسا دیواں ویراں دے گل نوں بوسا دیواں نالے اپنے بابا یعقوب نبی دی گل پوچھا جدوں اتنی گل کیتی ہے رب دی بارگاہ چ پیغام آ گیا یوسف انہاں نوں شرمندہ نہ کری جا انہاں نوں سوال کر تینوں جواب نہ دے سکن گے جواب نہ دین لڑی نہ او وقت یاد آ گیا ہے وکانا یوسف لابی عادت اتنی رہی تو غدا شر کوكب الشمس والقمر رأيتهم لي ساجدين یوسف سامنے کھڑا ہوئے نے آندے نا تیرا نام یہودا ہے یہودا مڑ کے آندا میرا نام دا کیویں پتہ لگا ہے تیرا نام شمعون ہے اور تو یوسف نوں تھپڑ ماردا رہیا ہے تو یوسف دے گریبان تو پکڑدا رہیا ہے تو یوسف دی گنگریلیاں تو پکڑیاں نے کیویں یوسف برداشت کر کے گل پہ کرنے نے آکھیا تو یوسف دے ہتھاں تے رسی بدی دی اوے تو جدوں کوئے دے وچ کنارے نوں ہتھ پائے اوے تو پتھر مارے نے او یوسف دی اکھاں وچوں آنسو آ گئے قسم رب دی ویرا یوسف جدوں ساریاں دا نام لیندے نے تے اس وقت آپس وچ ویکھنا پے آندے نے انت یوسف نہیں سبحان اللہ کیا دل لا کے کہہ سبحان اللہ انت یوسف انا یوسف اکیا تو یوسف میں نہیں اکیا انا یوسف میں یوسف پھر ویرا بچھڑے ملیا یوسف میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں پھر 40 سال بعد ویر ملے ہوندے تے کیویں ملے کون گے اور 4 دن جیل وچ بندہ رہ کے ملے تے جدائیاں برداشت نہیں ہوندیاں 40 سال کے بعد جدوں ویر ویراں نوں ملے نے قسم رب دی ویرا آکھیا ویر ویراں نے